يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دی آیہ مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، جس دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم، اے لوگو تحقیق تواڈے کولے تواڈے رب دی طرفوں ایک روشن دلیل معجزہ بن کے ذات پیارے محبوب علیہ الصلاۃ والسلام دی تشریف لے آئیے۔ وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا، اور تواڈی طرف اساں ایک روشن نور یعنی قرآن مجید اتاریا ہے۔ اج نبی کریم علیہ الصلاۃ والسلام دے دو معجزات ذکر کرنے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی گفتگو نو آپ دے کلام نو جانور سمجھ دے بھی آئے اور اس دے مطابق عمل بھی کر دے سی۔ سب نالوں پہلے حضرت سیدنا امام قاضی ایاز مالکی رحمۃ اللہ تعالی علیہ نے اپنی کتاب الشفاء بتعریف حقوق المصطفیٰ صلی اللہ علیہ وسلم اس دے اندر ایک واقعہ نقل کیتا ہے۔ آپ فرماندے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے بعض سفراں دے اندر گھوڑے تے سواری فرماندے سی، اور جس وقت نماز دا وقت ہوندا سی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے گھوڑے نو کی کچھ کہندے سی۔ نبی کریم علیہ السلام اپنے گھوڑے نو جس وقت کوئی کلام کردے سی تو گھوڑے دی حالت یہ ہوندی سی والفرس غیر مربوط، گھوڑا کسی چیز نال بنیا ہویا نہیں ہوندا سی۔ نبی کریم علیہ السلام اس نو فرماندے سی لا تبرح بارک اللہ فیک حتی نفرغ من صلاتنا، تو اپنی جگہ تو ہٹنا نہیں، ہلنا نہیں، اللہ تیرے اندر برکت رکھے حتیٰ کہ اسی نماز تو فارغ ہو جائیے۔ اس وچ اے بھی پہلو نظر آ رہا ہے کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام سفر دی حالت وچ بھی دیکھو نماز نہیں چھوڑی، نماز دا وقت ہویا ہے اپنی سواری تو اترے نے اور سواری نو بنیا نہیں، لیکن اس نو کیا جدن تک اسی نماز تو فارغ نہ ہوئیے تو اپنی جگہ تو ہٹنا نہیں، اللہ تیرے اندر برکت رکھے۔ تے اسی جڑے بالکل کوئی کام کاج نہیں، مصروفیت نہیں، تو پھر بھی نمازاں چھوڑ دئیے، تے کیڑا ساڈا پھر محبت دا دعویٰ کامل ہے کہ سانو نبی کریم علیہ السلام نہ محبت اور عشق ہے۔ نبی کریم علیہ السلام اس گھوڑے نو کی کر دے سی وَجَعَلَهُ فِي قِبْلَتِهِ، اپنے سامنے کھڑا کر دیندے سی۔ فَمَا حَرَّكَ عُضْوًا حَتَّى صلی اللہ علیہ وسلم، اس گھوڑے نے کدی بھی پھر جدن تک نبی کریم علیہ السلام نماز پڑھ کے فارغ نہیں ہو جاندے سی اپنے کسی بھی عضو نو حرکت نہیں دیتی۔ حالانکہ جانوراں دا کام کی ہے کہ کچھ نہ کچھ عضو نو حرکت دیندے رہنا، یا تے کناں وال حرکت دیندے رہندے نے
یا دم وال حرکت دیندے رہندے نے، لیکن اس گھوڑے نے اپنے آپ نو انج ساکت کر لیا، انج اپنے آپ نو کر دیتا گویا کہ اس دے اندر زندگی موجود نہیں ہے۔ تو کیتا اس نے کیوں سی؟ نبی کریم علیہ السلام فرمایا سی لا تبرح، تو اپنی جگہ تو ہٹنا نہیں۔ انہیں سمجھا کہ جس ویلے نبی کریم علیہ السلام نے من فرمایا ہے اپنی جگہ تو ہٹنا نہیں، تو میں اپنے جسم دے کسے عضو نو حرکت نہیں دینی۔ اس دے اندر دیکھو دو معجزے نے نبی کریم علیہ السلام دے، ایک تے جانور نے آپ دا کلام سمجھیا ہے، نمبر دو جانور نے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت کیتی ہے، اور دوسرا معجزہ کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دراز گوش سی گدھا نبی کریم علیہ السلام نو خیبر دے مقام تو جس وقت خیبر فتح کیتا تے مال غنیمت دے طور تے نبی کریم علیہ السلام دی بارگاہ وچ پہنچیا، فکلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم الحمار فکلمہ الحمار، نبی کریم علیہ السلام نے اس گدھے نال کلام کیتا تے گدھے نے نبی کریم علیہ السلام نال جواباً کلام کیتا۔ فقال له النبی صلی اللہ علیہ وسلم، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس نو ارشاد فرمایا ما اسمک، تیرا نام کی ہے؟ اس نے کیا یزید بن شہاب۔ اخرج اللہ من نسل جدی 60 حمارا کلہم لا یرکبہ الا نبی وقد کنت اتوقعک ان ترکبنی فلم یبق من نسل جدی غیری ولا من الانبیاء غیرک۔ اس گدھے نے جس ویلے کیا میرا نام ہے یزید بن شہاب، اللہ نے میرے وڈیاں وڈیریاں دی نسل چو 60 گدھے پیدا کیتے نے، انہاں 60 گدھیاں تے صرف نبی سواری کردے رہے نے، اس تو علاوہ کسی انسان نو سواری انہاں تے بالکل کرن دی رب نے توفیق نہیں دیتی۔ نال ہی اس نے کیا کہ مینوں بھی امید ہے وقد کنت اتوقعک، تواڈے کولوں انتر کعبانی کہ تسی میرے تے سواری کرو گے۔ اگے اس دراز گوش نے بڑا ایک کمال دا جملہ حضور دی بارگاہ چرز کیتا، انہیں کیا فلم یبق من نسل جدی غیری، میرے وڈیاں وڈیریاں دی نسل چو میرے علاوہ اس ٹائم دنیا تے کوئی گدھا نہیں ہے، ولا من الانبیاء غیرک، کہ تواڈے علاوہ دنیا تے نبی کوئی نہیں آمنا، یعنی تسی آخری نبی ہو، تو مینوں امید ہے کہ تسی میرے تے سواری کرو گے۔ نال ہی اس نے کیا قد کنت قبلک لرجل یہودی وکنت اتعثر به عمدا وکان یجیع بطنی ویضرب ظہری، کہ تواڈے تو پہلے میں ایک یہودی کولے سی، او یہودی جس وقت میرے تے سوار ہون دا ارادہ کردا سی میں انہوں ارادے نال تھلے سٹ چھڑدا سی، تو او پھر مینوں غصے دے اندر بھکھا بھی رکھدا سی تے ماردا بھی سی، لیکن میں انہوں سوار نہیں ہون دیتا کیونکہ وہ نبی نہیں سی۔ فقال لہ النبی صلی اللہ علیہ وسلم، نبی کریم علیہ السلام نے اس دراز گوش نو فرمایا انت یافور، اج تبا تیرا نام ہے یافور رکھ دیتا ہے۔ نبی کریم علیہ السلام نے اپنی سواریاں دے نام رکھے سن، اونٹنی آپ دی سی قصوہ، اسی طرح آپ نے اپنے اس دراز گوش دا نام رکھیا سی یافور، اور اس نو رب نے کتنی سمجھ عطا کر چھڑی سی نبی کریم علیہ السلام دی سواری دی برکت دے نال۔ فکان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یبعث به الی باب الرجل فیاتی الباب فیقرعہ برأسہ فاذا خرج الیہ صاحب الدار اوما الیہ ان اجب رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نبی کریم علیہ السلام اس دراز گوش نو بعض اوقات کسے بندے دے گھر بھیج دے سی، انہیں دراز گوش اس بندے دے گھر خود پہنچ جاندا سی، جا کے دروازہ کٹکٹاندا سی،
جس ویلے وہ گھر والا بندہ باہر نکلدا سی یہ اس نو اشارہ کردا سی ان عجب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ رسول اللہ دا حکم من تنو بلا رہے نے، یعنی اس نو اتنی سمجھ آ گئی سی کہ میں نبی کریم علیہ السلام دا حکم مننا ہے۔ نبی کریم علیہ السلام بعض اوقات کول کوئی بندہ موجود نہیں ہوندا سی، اسے نو بھیج دیندے سی جا فلاں دے گھر تے انہوں بلا کے لے کے آ، تے اے دراز گوش بلا کے لے آمدا سی۔ دسن دا مقصد ہے کہ دیکھ لو اس دراز گوش نے بھی نبی کریم علیہ السلام دی گل سمجھی بھی ہے، حضور علیہ السلام دا معجزہ ہے، اور نبی کریم علیہ السلام دی اطاعت کیتی ہے، اور نال اس نے عقیدہ بھی دس چھڑیا امت نو کہ دیکھ لو میرے پیو دادے دی نسل وچ میرے تو علاوہ کوئی دراز گوش نہیں سی رہا، یا رسول اللہ تواڈے تو علاوہ نبی کوئی نہیں آمنا، یعنی آپ آخری نبی ہو۔ جس وقت جانوراں تک اتنا شعور آ جائے تو کوئی بندہ اپنے آپ نو انسان بھی کہلائے پھر بھی نبی کریم علیہ السلام نو آخری نبی نہ منے تو پھر سمجھ لے کہ وہ جانوراں تو بھی بدتر ہو گیا وے، اور جانور تے پھر بھی اس چیز کا اظہار کر رہے ہیں کہ یا رسول اللہ تسی آخری نبی ہو، لیکن میں انسان ہو کے نبی کریم علیہ السلام نو آخری نبی نہیں مان رہا۔ پھر کی ہویا وے فلما قبض النبی صلی اللہ علیہ وسلم، جد نبی کریم علیہ السلام دا وصال ہو گیا، جا الی بئر کانت لابی الحاسم ابن الطیحان فطرد فیہا جزاء علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اے ایک ابو حیثم بن تیحان نامی شخص دا کنواں سی، اس کنویں چاہ کے اس دراز گوش نے نبی کریم علیہ السلام دے غم وچ چھلانگ لگا دیتی کہ نبی کریم علیہ السلام اس دنیا تو چلے گئے نے، ہن میں کسی نہ سواری کرن دینی ہے تے نہ ہی منو کوئی اونج دی ذات ملنی ہے، تے اے پھر کنویں دے اندر چلا گیا۔ لیکن مین چیز اس دے وچ اے سی دوواں واقعات دے اندر کہ گھوڑے نے نبی کریم علیہ السلام دا کلام سمجھا اور آپ دی گل منی، اور اس نے بھی نبی کریم علیہ السلام دا کلام سمجھا اور گل منی۔ تے اج دے اسی انسان نبی کریم علیہ السلام دیاں گلاں سن کے بھی پھر منیے نہ عمل نہ کریے تے اساں پھر سوچن تے مجبور ہو جائیں گے کہ اسی کس درجے تے پہنچ چکے ہیں۔ اللہ کریم سانو نبی کریم علیہ الصلاۃ والسلام دی کامل اطاعت دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔